واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب ارحمہما کما ربیانی صغیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 26واں پارہ سپارے دا رکو 13واں سورت دا نام سورہ حجرات، سورت دا رکو پہلا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو، بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیو، اس دنیا دے اندر استاد دا پتہ لگدا ہے او دے شاگرداں تو، زمین دا پتہ
او دے پھل تو لگتا ہے. پیر دا پتہ او دے مرید تو لگتا ہے. والدین دا پتہ انہاں دی اولاد تو چلتا ہے. یا اس طرح سمجھ لو اگر ایک استاد سارا سال پڑھاندا ہے سال بعد 100 بچیاں دے وچوں 3 بچے پاس ہون باقی فیل ہو جان پتہ یہی لگتا ہے کہ استاد نے محنت نہیں کروائی. اور جو مقام میں اس وقت تلاوت کیتا ہے اس مقام دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے ایک اعلان ایک پیغام دے دیتا ہے. پیغام کی ہے آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور کر لے اجے. آواز ہوتی ہے اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. ترجمہ کیے اللہ ذوالجلال فرماتے نے اے او لوگ نے اولئک الذین اے او لوگ نے یعنی نبی دے صحابہ امتحن اللہ قلوبہم للتقوی ان دے دلان دا امتحان اللہ پاک نے لیا واسطے تقوی دے. لہم مغفرۃ انہاں دے واسطے مغفرت واجر عظیم اور انہاں دے واسطے بہت بڑا اجر ہے. پتہ یہ لگا کہ اللہ نے اپنے پیغمبر دے صحابہ دا امتحان لیا ہے. جدو لفظ امتحان سامنے آتا ہے کئی باتاں ذہن دے اندر آندیاں نے. اللہ جنہ دا امتحان تو لیا او طالب علم کیڑے مدرسے دے سن او مدرسہ کیڑے شہر دے اندر اور اونا مدرسے دے طالب علمانو پڑھان کون آیا ہے اور اونا طالب علمان نے نصاب کیڑا پڑھے ہے. پھر اونا دا امتحان کون لین واسطے آیا ہے. امتحان اندر نتیجے اندر پھر وہ پاس ہوئے یا فیل ہوئے اے سوال سامنے ہوندے ہیں. رب العالمین اعلان کرتے ہیں
اور میرے بندے ہو تسی مدرسے دا پوچھ دے ہو، اے میرا قرآن پڑھ لو مدرسے دا پتہ چل جائے گا۔ آواز ہوتی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماتے ہیں مدرسے دا پوچھ دے ہو، او مدرسے دا نام ہے بیت اللہ ببکۃ مبارکہ۔ او مدرسہ بیت اللہ کیڑی جگہ تے؟ ببکۃ مبارکہ مکے شہر دے اندر، وہدی للعالمین۔ اور او مدرسہ سارے جہان واسطے ہدایت کا مرکز ہے۔ پتہ ہے لگا جیڑے طالب علم دا امتحان لے ہے او طالب علم بیت اللہ دے اندر پڑھن والے، مسجد نبوی دے اندر پڑھن والے، اور صدقے جانا اور مدرسہ مکہ معظمہ دے اندر، مدینہ تجربہ دے اندر اللہ اور طالب علمانو پڑھان واسطے کون آیا ہے؟ فرمایا میرا قرآن پڑھ لو، انہاں دے استاد کا پتہ چل جائے گا، انہاں دے مدرس کا پتہ چل جائے گا، انہاں نو پڑھان واسطے جڑا استاد آیا ہے۔ اور لوگوں جنہ عظمت والا مدرس ہے، جنہ عظمت والا اور شہر، جنہی عظمت والے وہ طالب علم نے، میں اونی ہی عظمت والا استاد انہاں دے اندر بھیج دیتا ہے۔ استاد کون آیا ہے؟ اصبر اللہ دا قرآن، اللہ ذوالجلال نے استاد دا تذکرہ فرما دیتا ہے۔ آواز ہوتی ہے هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اور دنیا جہان دے باسیو اس استاد دے بارے پوچھ دے ہو، والذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔ اور دوسرا مقام اللہ ذوالجلال فرماتے ہیں ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ۔ فرمایا لوگو او دے استاد دا پوچھ دیو، اور جنیاں عظمت والا مدرس ہے، جنیاں عظمت والا شہر، اور جنیاں عظمت والا میں استاد انہوں دے اندر بھیجے ہے۔ استاد آیا ہے، آمینہ دا لال آیا ہے، پیکر حسن و جمال آیا ہے، صاحب صرف و کمال آیا ہے، اور ساری کائنات دا سردار میں انہوں دے اندر استاد بنا کے بھیج دیتا ہے۔ اور پھر ایک سوال پیدا ہوتا ہے، اور نہ طالب علم نے نصاب کیڑا پڑھے ہے۔ اللہ فرماتے ہیں نصاب پوچھ دے ہو، میرے اس قرآن کی تلاوت کر لو، نصاب کا پتہ چل جائے گا۔
فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرا نبی اے دو کتاباں دی تعلیم دین واسطے آیا ہے، ایک اللہ ذوالجلال دے قرآن دی تعلیم، دوسرا اپنی حدیث دی تعلیم دین واسطے آیا ہے۔ اور میں نے یاد آیا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے، اے میری امت دے لوگو ترکت فیکم امرین، ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔ آقا فرماندے نے میری امت دے لوگو ترکت فیکم امرین، میں تواڈے اندر دو حکم دو کتاباں چھڈ کے چلے ہاں، لن تزلوا ما تمسکتم بہما، تسی اونی دیر تک گمراہ نہیں ہو سکتے، اور جنی دیر تک مضبوطی نال اے تے عمل کرو گے۔ فرمایا کتاب اللہ، ایک اللہ دی کتاب اللہ دا قرآن، و سنتی تے دوسری میری حدیث ہے۔ اور انہاں طالب علماء نے نصاب اندر بھی قرآن اور حدیث پڑھے، تیسری کوئی چیز پڑھی؟ کوئی تیسری چیز نہیں پڑھی۔ اللہ مدرسے دا پتہ چل گیا ہے، شہر دا پتہ چل گیا ہے، انہوں نے استاد دا پتہ چل گیا ہے، انہوں نے نصاب دا پتہ چل گیا ہے، اللہ پھر انہوں نے امتحان کی لے لیا۔ فرمایا لوگو جنہ مدرسہ آل ہے، شہر آل ہے، اور جنہیں وہ طالب علم آل نے، جنہ انہوں کا استاد آل ہے، جنہ انہوں کا نصاب آل ہے، میں انہوں کا ممتحن بھی آلہ بنایا۔ ممتحن کون ہے؟ پرائمری سکول کے طلباء کا امتحان لینے واسطے کوئی مڈل سکول جو آ جاتا ہے، مڈل کے طلباء کا امتحان لینے واسطے کوئی ہائی سکول جو آ جاتا ہے، ہائی سکول کے طلباء کا امتحان لینے واسطے کوئی کالج کے وچوں آ جاتا ہے، کالج کے طلباء کا امتحان لینے واسطے کوئی یونیورسٹی کے وچوں آ جاتا ہے، یونیورسٹی کے طلباء کا امتحان لینے واسطے کوئی وفاق جو آ جاتا ہے۔ اللہ انہاں کا امتحان کنے لے ہے؟ فرمایا قرآن پڑھ لو پتہ چل جائے گا۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ، فرمایا انہوں کا امتحان اللہ نے لیا ہے، میں رب نے امتحان لیا ہے۔ اور اللہ ذوالجلال نبی دے انہوں طالب علم دا امتحان کتے مکے دے بازاراں دے اندر لیا، کتے انہوں دا امتحان بدر دے اندر لیا، کتے انہوں دا امتحان احد دے اندر لیا، کتے انہوں دا امتحان حنین دے اندر لیا، کتے انہوں طالب علم دا امتحان تبوک دے اندر لیا، کتے اللہ ذوالجلال نے انہوں دا امتحان مکے دیاں گلیاں دے اندر اے عرشاں والے ربا اے دے پتہ لگ گیا امتحان تو آپ نے اللہ پھر اے طالب علم پاس ہوئے یا پھر ہوئے۔ اللہ فرماتے نے میرا قرآن پڑھ لو، تسی پاس پھر پوچھ دے ہو میں انہوں انعام دے رہا، میں سرٹیفکیٹ انہوں دے رہا، اور سرٹیفکیٹ انعام کدی فیل نو ملدا کیوں جی ممتی صاحب کدی مدرسے کے فیل ہوئے نو انعام ملے سکول کالج یونیورسٹی دے اندر جڑا فیل ہو جائے اور انعام لبدا
اور سرٹیفکیٹ نہیں ملتا اور میں صدقے تے قربان جاواں اب ایک لو اللہ ذوالجلال اپنے نبی دے صحابہ نو انعام دے رہے ہیں اس سپارہ 10ویں سورت کا نام ہے سورہ توبہ اللہ فرماتے ہیں الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ لا یستوون عند اللہ لا یستوون الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بأموالہم وأنفسہم أعظم درجة عند اللہ وأولئک هم الفائزون اللہ ذوالجلال فرماتے ہیں پاس پھر پوچھ دے ہو پہ اور نبی دے صحابہ کنیاں عظمتاں والے اللہ ذوالجلال فرماتے ہیں الذین آمنوا وہاجروا او لوگ جڑے سب تو پہلے ایمان لے آئے وہاجروا پھر انہوں نے میرے رستے دے اندر ہجرت بھی کی تھی وجاہدوا فی سبیل اللہ پھر انہوں نے میرے رستے دے اندر جہاد بھی کیتا ہے کامے نال بھی اموالہم و انفسہم انہوں نے اپنے مال دے نال اپنی جان دے نال میرے رستے دے اندر جہاد کیتا ہے میرے نبی نے جتھے انہوں نے بٹھایا بیٹھ گئے نے جتھے چلایا چل گئے نے میرے نبی نے اعلان کیتا ہے چندے دی ضرورت ہے مال پیش کر دیتا ہے میرے نبی نے اعلان کیتا ہے اے میرے صحابہ جانن دیوں ضرورتاں نے اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی دے صحابہ نے مال بھی پیش کیتا ہے بہناں بھرا بھی پیش کیتے نے عزیز و اقارب بھی پیش کیتے نے ماں باپ بھی پیش کیتا ہے اپنی جاناں بھی قربان کر دیتیاں نے اللہ ذوالجلال فرماندے نے اعظم درجۃ عند اللہ دنیا دے لوگوں میں اپنے نبی دے صحابہ نو بہت بڑے درجے تے فائز کر دیتا ہے تے میں کی کیتا ہے میں انعام دے رہے ہاں انعام کی ہے وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ اللہ ذوالجلال فرماتے ہیں اور تسی پاس پھر پوچھ دیو میں رب اعلان کر رہے ہیں نبی دے لاکھ سوا لاکھ سے آپا سارے کامیاب نے ایک بھی فیل ہویا نہیں پہلا تمرہ انعام اللہ انعام دے رہے ہیں کہ سارے ہی کامیاب نے بولو سارے ہی کامیاب نے اور آپ دوسرا پیغام اللہ ذوالجلال نے جڑا دے دیتا ہے اللہ نے انہاں دے واسطے انعام جاری کر دیتا ہے اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین کیا جو سبحان اللہ اور کاروباری بندہ کاروبار کرتا ہے نا کوئی کیڑا کاروبار کرتا ہے کوئی کیڑا کرتا ہے تے اللہ فرماندے نے اے نبی دے صحابہ جڑے نے نا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن
ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ ذوالجلال فرماتے ہیں پاس پھر پوچھ دے ہو ان اللہ اشترى من المؤمنین، میرے نبی دے صحابہ سارے ہی مومن، سارے ہی مومن. تے فرمایا میں اپنے نبی دے صحابہ نال کمٹمنٹ کر لئیے، پارٹنرشپ کر لئیے. ایتھے دنیا دے کوئی آندا ہے میں جُتیاں دا کاروبار کر رہا ہوں، فلاں بندے نے پارٹنرشپ کر لئیے. کوئی آندا میں کارخانہ بنایا ہے میں پارٹنرشپ کر کے کر لیا. کوئی آندا میں کپڑے دا کاروبار کرنا، کوئی آندا میں کوئی کاروبار کرنا، آندا پارٹنرشپ کر کے میں کاروبار کر لیا ہے. اور دنیا دے اندر دے اور دنیا دے لوگ تے پارٹنرشپ کر کے دھوکا دے سکتے ہیں، پر کعبہ دے رب دی قسم ہے اور جنہاں نال پارٹنرشپ پر سوالہ کرتا ہے رب کدی کسے نو چھڈدا، کسے نال دھوکا کردا اور کسے دے ظلم بھی کردا نہیں ہوندا. پارٹنرشپ کیویں کیتی؟ اللہ فرماندے نے میں اپنے نبی دے صحابہ نال پارٹنرشپ کر لی. تسی کی کرنا ہے تے میں کی کرنا ہے؟ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم. اللہ فرماندے نے میں نبی دے صحابہ نال بزنس کر لیا ہے، کاروبار کر لیا ہے، میں انہاں نال وعدہ کر لیا ہے. اے میرے نبی دے صحابیو تسی اپنا مال میرے رستے دے اندر دیو، اپنی جانا میرے رستے دے اندر دیو، میں دے بدلے دے اندر کی کراں گا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ. تسی میرے رستے مال دیو، اپنی جانا قربان کرو، میں رب دے بدلے دے اندر اعلان کر رہا کہ تانوں جنت عطا کر دیواں گا. اور نبی دے صحابہ نے مال بھی دیتا تے جانا بھی قربان کی دیا. تے رب کی آندے نے وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. اللہ فرماتے ہیں بہت بڑی کامیابی انہوں صحابہ نو ملی. تے نبی دے صحابہ نو اللہ ذوالجلال انعام دے رہے ہیں. انعام کی نے اور تو لوگ دے پاس پھر پوچھتے نے رب انہوں سرٹیفکیٹ دے رہے ہیں. اللہ فرماتے ہیں الطائبون. کہہ دو سبحان اللہ. اصل دے اندر تو قرآن دی پتہ کیوں سمجھ نہیں ہوندی؟ ترجمہ نہیں ہوندہ. کاش کی دے قرآن دا ترجمہ ہوندہ تے گل سمجھ میں جا جاندی. اللہ فرماتے ہیں میرے صحابہ دے بارے، میرے نبی دے صحابہ دے بارے گل کرتے ہو، پوچھنا چاہتے ہو. الطائبون میرے نبی دے صحابہ توبہ کرنے والے، العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. اللہ فرماتے ہیں میرے نبی دے صحابہ توبہ کرنے والے، میرے نبی دے صحابہ عبادت کرنے والے، العابدون میریاں عبادت کرنے والے، الحامدون میریاں تعریفاں کرنے والے، الصائحون میرے نبی دے صحابہ روزے رکھن والے،
الساجدون میرے نبی دے صحابہ سجدے کرنے والے الامرون بالمعروف نیکی دا حکم دینے والے والناہون عن المنکر برائی تو روکن والے والحافظون لحدود اللہ میرے نبی دے صحابہ دین دیاں حداں دی حفاظت کرنے والے اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اللہ فرماتے ہیں نا سارے مومن واسطے جنت دی خوشخبری دادی کدے واسطے نبی دے صحابہ واسطے اور میں صدقے جانا نبی دے صحابہ والحافظون لحدود اللہ اللہ دے دین دیاں حداں دی حفاظت کرنے والے میرے تو اڑے طرح تے نہیں نا حفاظتاں کرتے سی اور میں تے حدیث پاک اندر پڑھے ہے نبی حبیب جناب محمد پھر کہتے ہو صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت طفیل رضی اللہ تعالی عنہ یہودیاں گرفتار کر لیا تے یہودی قوم بڑی لین ہوندی کہ آج تک کسے دی بنی یہودی قوم آج تک کسے دے نال وفا نہیں کر سکی تے میرے مصطفیٰ دے صحابی کو گرفتار کر لیا حضرت طفیل رضی اللہ تعالی عنہ تے آندے نے طفیل محمد نو چھڈ دے صلی اللہ علیہ وسلم حضرت طفیل فرماندے نے جے نہ چھڈاں تے کی کر لو آندے نے ایک ایک جسم دا حصہ کٹ دے ماں حضرت طفیل فرماندے نے جسم سارے دا قیمہ کر دے محمد نو چھڈ نہیں سکتا صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پیغمبر دے اے ساتھی لیتے نے انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما آندے اچھا تو نہیں چھڑنا نہیں چھڑ سکتا پھر سوچ لے میں نہیں چھڑ سکتا پھر سوچ لے انجام کیے فرمایا انجام تے میں پہلے ہی پتہ ہے دوسری میں انجام کی دسنا چاہتے ہو اور یہود و نصارہ کا آخری حربہ مسلمان نو گمراہ کرنے واسطے عورتوں نو سامنے کر دینا اور ایک لو یہود و نصارہ دے جننے ملک نے اینا سارے ملکاں نے اسلامی ملکاں دے اندر اپنے سفیر بھیجے نے تے عورتوں نو بنا کے بھیجے کہنے لگے طفیل چھڑ دے فرمایا تہاڈیاں سزاواں تہاڈیاں دھمکیاں جڑا رنگ میرے تے چڑھ گیا نہیں لا سکدیاں تے ایک یہودی آ گیا آندا سردار جی تسی ایک رات مینوں دے دیو میں ایک رات دے اندر ایدے کو محمد نو چھڑا دے ماں صلی اللہ علیہ وسلم وہ سارے سردار کہنے لگے لے جا اور منڈی دے واسیوں ذرا دھیان نہ سنی آجے میرے مصطفیٰ دے او صحابہ جنہاں نو ہر طریقے دے نام سمایا گیا ہے پر انہاں دے ایمان ڈولے ایمان نہیں ڈولے یہودی رہ گئے اپنے گھر دے اندر تے شام پئی اپنی بیٹی نو کہن لگا نی میری یہ بیٹی ہے اپنے آپ نو تیار کر لے جیڑا بھی حربہ اختیار کیتا جا سکتے ہی کر لے پر میں اپنے سرداراں نال وعدہ کر کے آیا کہ صبح تک سورج طلوع ہون تو پہلے یہودی ہوئے گا
نہیں بیٹی ہے جیڑا بھی حربہ اختیار کرنے ہی کر لے اور مسلمانوں غور دے کرے آجے اپنے اپنے گریبان دے اندر چاہتی مار کے ویکھے آجے او نبی دے یار انہاں نال کی سلوک ہوندا ہے اور اسی اج مسلمان کی کرنے اے یہودی اپنی بیٹی نو بنا سوار کے میک اپ کرا کے او نیم پرہنا لباس پہنا کے اندر نہیں بیٹی ہے جا اس کمرے دے اندر میں طفیل نو گرفتار کر کے رکھے ہے جا جا کے طفیل دا ایمان بدل دے انو مرتد کر دے اللہ ذوالجلال دی قسم دے اے یہودی دی بیٹی رات دی تاریکی دے اندر میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس صحابی دے کمرے دے اندر گئی رات دی ادھی رات گزر چکی ہے تے اے نبی دا یار جڑا انو یہودی دی بیٹی نے ویکھیا نبی دا یار التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله ادھی رات دا ویلا اج دا نوجوان جڑا ایدھی رات گزرتی ہے فلماں دے ہوتے بزرگ دی رات گزرتی ہے فلماں ڈرامے گانے آندے نوجوان نسل دی رات گزرتی ہے فیس بک تے گزرتی ہے یوٹیوب تے گزرتی ہے واٹس ایپ تے گزرتی ہے اج دا نوجوان ایدیاں راتاں گزرتیاں نے گانے سن کے ایدیاں راتاں گزرتیاں نے ایدیاں دیاں کنجریاں دیکھ کے پر نبی دے یار راتیاں تاریکیاں دے اندر دشمن دی قید دے اندر بھی کی کرتے ہیں اے یہودی دی بیٹی گئی کہ جا کے ویندی کی ہے نبی دا صحابی حضرت طفیل رضی اللہ تعالی عنہ اور کدی رکعام اندر کدی رکوع اندر کدی سجدے دے اندر نماز پڑھتا ہے پیا اے یہودی دی بیٹی گئی اس کمرے دے اندر جا کے بیٹھ جاندی ہے انہیں دیکھیا تو حضرت طفیل رضی اللہ تعالی عنہ نے سلام دے رہے تے یہودی دی بیٹی کہنے لگی یا طفیل اے طفیل میرے وقت تک دے صحیح میرے وقت دے صحیح آج دنیا دے اندر لوگ میرے حسن دی ایک جھلک ویکھن نو ترستے ہیں اے طفیل دیکھ رہا رات دی تاریکی دے اندر دروازے بند نے میں اپنا حسین و جمیل جسم لے کے تیرے کمرے دے اندر آ گئی ہاں تو پھر میرے وقت دیکھتے صحیح اللہ ذوالجلال دی قسم دے اور نبی دے صحابہ جنہاں دے بارے اللہ ذوالجلال نے قرآن نازل کیتا ہے وَالْحَافِظُونَ لِحُدُودِ اللَّهِ نبی دے صحابہ اللہ دے دین دیاں حداں دی حفاظت کرنے والے آویخ دے صحیح اللہ ذوالجلال دے نبی دے صحابی رات دی تاریکی دے اندر ایدی گل دا جواب نہیں دیتا نماز پڑھ لئی سلام پھیریا پر جواب دیتا تے اسی نماز کی ویدی پڑھنے کھڑے قیام اندر ہونے اللہ اکبر دھیان تو کام دے ہوندہ ہے کیا رکوع دے اندر دھیان مزدوران دے کیا سجدے دے اندر کہتے میرا مزدور گلے جو پیسے ہی نہ کر رہا نماز پڑھی جا رہی ہے حال کی ہے ہائے پتہ نہیں مجھا کسے چوئیاں میں کہ نہیں
بچوں کو کسی سکولوں لے آندا ہے کہ نہیں؟ یہ تیری میری نماز ہے؟ ادھر نبی دے صحابہ نماز پڑھتے ہیں پہ تے کول یہودی دی بیٹی گناہ دی دعوت دے رہی ہے رات دی تاریکی دے اندر بند کمرے دے اندر. اور نوجوانوں کبھی تسی بھی اس نبی دے صحابہ دی سیرت پہ عمل کر کے ویکھو تے سی. تسی تے اپنی مسلمان بہو بیٹیاں دی عزت نو برباد کر دے تے دعوے کرتے ہو اسی نبی دے صحابہ دے منن والے. زندگیاں گناہاں دے اندر گزردیاں نے دعوے نبی دے صحابہ دے نال محبت والے. نبی دے صحابی نماز پڑھتے ہیں پہ تے یہودی دی بیٹی آگے یا توفیل اور نبی دے صحابی نے پلٹ کے تکنا بھی گوارا کیتا. میرے آقا دے صحابی نماز ہی پڑھی جا رہے ہیں ادھی کسے گل دا جواب نہیں دے رہے. اللہ ذوالجلال دی قسم ہے میں کہ رات ایک کتاب دے اندر پڑھ رہا سا. کتاب دا نام ہے حیات القلوب. کی نام ہے؟ حیات القلوب ملا باقر مجلسی دی. ایس کتاب دے اتارن والا رب گواہ دے اور دے صفحہ نمبر 1614 1615 تے لکھے ہے کہ جدوں آمنہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تو تشریف لے گیا سارے صحابی نعوذ باللہ معاذ اللہ علیہ باللہ نقل کفر نہ باسد ہے. اے حیات القلوب دے اندر لکھے ہے جدو نبی فوت ہو گئے سوائے 3 صحابہ دے سارے مرتد ہو گئے. انا للہ و انا الیہ راجعون. اور اینا صحابہ دے بارے بولے آ جاندہ ہے اینا صحابہ دے بارے کتابہ لکھیا جاندیاں نے کہ نبی دے صحابی مرتد ہو گئے. نعوذ باللہ معاذ اللہ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اور جیڑا نبی دا صحابی رات دی تاریکی دے اندر راتیاں تاریکیاں دے اندر بند کمرے دے اندر یہودی دی بیٹی گناہ دی دعوت دے اور لوگ تکنا گوارا نہ کرے اور نبی دے صحابی نبی کو کینے چھڑ سکتے وہ صحابی چھڑ سکتے نے. صحابہ نے پیار کریا کرو نفرت نہ کریا کرو. اور تو اللہ دے پتہ ہی کوئی نہیں صحابہ کون نے. آ میرے کو کچھ میں تینوں دسا نبی دے صحابہ کون نے. اور کائنات دے اندر کوئی ناراض ہوندہ کہ ہو جائے دنیا بدلتی ہے کہ بدل جائے نبی دے صحابہ نے جنہ تے عرش والا راضی ہو عرش والا اور جنہ تے عرش والا راضی ہو جائے اور فرش والی ساری کائنات ناراض ہوندی ہے کہ ہوئے بھئی کہ اس کتاب دے اتارن والے رب دی قسم ہے نبی دے انہاں صحابہ نو جنت وچ جان تو کوئی روک نہیں سکتا. نبی دے صحابہ نے پیار کریا کر. اور میں تے کہاں گا کوئی اہل حدیث سے تادبی دیوبندی تادبی اہل سنت تادبی اور بریلوی تادبی شیعہ تادبی قرآن سارے گھراں دے اندر بولو قرآن اور سارے گھراں اے ہی قرآن ہے نا. اس قرآن دے اندر عرش والے نے صحابہ نال محبت کرن دا اعلان کیتا ہے. صحابہ نال پیار کریا کرو محبت کریا کرو. میں نے تسی دنیا کی زندگی دے اندر ایک سیکنڈ دے اندر پھسل جانے ہیں ایمان چھڑ دینے ہیں لیکن نبی نے صحابہ رات دی تاریکی دے اندر ادھر یہودی دی بیٹی گناہ دی دعوت دے رہی ہے. نبی دے صحابی نے پلٹ کے بھی گوارا نہیں کیتا ادھر تک نہ پر میں صدقے دے قربان جاواں. نبی دے صحابی کدی قیام اندر کدی رکوع دے اندر کدی سجدے دے اندر کدی نبی دا صحابی تشہد دی حالت دے اندر ادھر رات گزرتی جا رہی ہے تہجد دا وقت ہو جاندہ ہے کہ یہودی دی بیٹی آندھی ہے یا توفیل میری پہلی
میری گل نہیں منی کوئی گل نہیں اور طفیل میری ایک آخری گل ہی من لے حضرت طفیل نے کوئی بھی خیال نہیں کیتا ادھر پلٹ کے ویکھنا بھی گوارا نہیں کیتا حضرت طفیل نو یہودی دی بیٹی آندی ہے طفیل پہلے تے میں تینوں گناہ دی دعوت دے رہی سا اے طفیل تو میری گل نہیں منی اور میں یقین ہو گیا تو سچے نبی دا صحابی ہے اے طفیل میری آخری گل من لے اور طفیل انج کر نبی دے صحابی تشہد دی حالت دے اندر میں اتحیات پڑھتے میں بے تے یہودی دی بیٹی کہہ لگی آدھی ہے طفیل چل انجی کر لے میں دعوت گناہ دیتی تو دیتے عمل نہیں کیتا اے طفیل انج کر جیرے نبی دا کلمہ تو پڑھے آئے اس نبی دے کول مینوں بھی لے کے ٹر جا میرے نبی دے صحابی حضرت طفیل رضی اللہ تعالی عنہ نے سلام پھیرے تے یہودی دی بیٹی نو کہن لگے آندے نے یہودی دی بیٹی ہے اپنا جسم جیڑا اینو چھپا کے آ تے نالے دس دے صحیح میں تے تیرے باپ دی قید دے اندر تے میں کیویں تو نکلاں گا کیویں تینوں لے کے جاواں گا یہودی دی بیٹی کہن لگی اے طفیل میں اپنے باپ دی اکلوتی بیٹی ہاں اے جنی جائیداد میرے ہی حق ہے حضرت طفیل جدو اینی گل کی تھی یہودی دی بیٹی گئی یہودی آپ ستائے جا کے کپڑے سارے بدل دیئے اپنے جسم چھپا کے آ جان دیئے آندی ہے طفیل آپ اور نکل اے سواری ہے اے دیتے دونی سواروں کے ٹر جانے حضرت طفیل رضی اللہ تعالی عنہ فرماندے نے بی بی میرا اس مذہب تے میں نے اجازت ہی نہیں دینا میں ایک سواری تے تیرے نال سوار ہو جاواں یہودی دی بیٹی گئی دوسری سواری لے کے آئی تے سواری تے حضرت طفیل نو بٹھا دیتا جاندا ہے ایک دو سواریاں چلیاں رات دی تاریکی دے اندر چل دے مدینہ تجربہ دے اندر پہنچ جاندے نے ادھر حضرت طفیل رضی اللہ تعالی عنہ دی ماں اینا دی نظر بھی ختم ہو چکی ہے ایک جان والا گیا جا کے اندر اماں جی تینو مبارک ہوئے تیرا بیٹا طفیل آ گیا ہے اور تینارے تے عورت نو بھی لے کے آیا ہے تے ماں دیئے میرے طفیل نو بلایا جائے حضرت طفیل اپنی ماں دے سامنے آئے تے ماں نے جیڑا سب تو پہلا سوال کیتا ہے منڈی بہادین دے باسیو کعبہ دے رب دی قسم دے سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا ماں دی اے بیٹے مینوں پہلی گالے دس دے صحیح ایمان بچا کے آئے ہیں کہ ایمان لٹا کے آئے ہیں حضرت طفیل اپنی ماں دے قدماں دے جڑک پہندے نے آندے نے نی ماں پیاری ہے ایمان اپنا بھی بچا کے آیا کلا بچا کے ہی نہیں آیا یہودی جدی قید دے اندر سا اور دی بیٹی نو بھی مسلمان کر کے لے کے آیا کون نبی دے صحابہ وَالْحَافِظُونَ لِحُدُودِ دیاں حدوں دی حفاظت کرنے والے اور کون نبی دے صحابہ جنہاں دے بارے قرآن اعلان کرتا ہے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ صحابہ نے جنہاں دے واسطے اللہ ذوالجلال نے انہاں دے واسطے ایمان نو پسند کر لے آئے اور تینوں کوئی محبوب چیز ملے انہوں سنبھال کے رکھنا ہے انہوں سینری دے اندر انہوں پیک کرا کے رکھنا ہے پر میں صدقے تے قربان جاواں اللہ ذوالجلال نے اپنے نبی دے صحابہ
صحابہ دے دلانوں ایمان دے نال مزین کر دیتا ہے تے نالے فرمایا اولئک هم الراشدون. اللہ فرماندے نے میرے نبی دے سارے صحابہ راشدون ہدایت یافتہ نے. اس تو اگے میں اگلے جمعے شروع کراں گا. وآخر دعوانا الحمدللہ رب